نبی سرکار دی جلوہ کری تھی اللہ دے نبی ارشاد فرمایا تھیوں زندہ پورا واسطے نہیں آیا رب دیا رحمت محبوب اللہ فرمائے جے کو خدا تھی دے انہی پردے پرورش کرے دین شریعت مطابق نکاح کر دے فرمایا خدا تھی دے خوش تھی تے پرورش کرتے پرنا دے ورتے نہ کھمے تھی دی پرورش جنت دیونا رب نہ کھم سبحان اللہ کیسا کو دکھایا اے ابا کہیں نسایا اے اماں میں تیرے کو پوچھتا جنہیں دے دل اچ معصوم بچی دا ترس نہ ہو سی وہ ہمسائے کو ہمسایا کیا سمجھدا ہو سی وہ بھرا کو بھرا کیا سمجھدا ہو سی وہ ابے دی عزت کیا کرے دا ہو سی وہ اماں دی عزت کیا کرے دا ہو سی معصوم بچی دے چیخاں دے دل اچ اثر نہ کرے وہ بھرا کو بھرا نبی پاک دا فرمان حضور فرمائے وے ظالمہ اماں کو دکھانا اماں دے دیکھنا تو حج دا ثواب پیا مل پاک محمد نے فرمایا اکھوچا سبحان اللہ پاک محمد فرمایا بھائی بھائیاں دے در دیوانوں دے بھائی بھائیاں دیا باپ سرا دے تاج محمد تے ماما ٹھڈیاں چھاں اچھا ہوں معاشرے وچ اللہ دے محبوب دی جلوہ گری تھی بل اللہ دے محبوب رشتہ دے تقدس دسایا رب سچے رب نال ملایا رب دا قرآن سنا صحابہ کرام عرض کی یا رسول اللہ اپنی آمد تو پہلے اس ہر حال رب دا شکر بیٹھے کرے نے پروردگار جدا احسان محمد دا امت بڑا چھوڑی ملا شکر دا نائے رب دی رحمت دے انعام دے شکر دا نائے پاک نبی سرکار دینا سنے فرمایا صحابہ تسا قسم چاہ سکتے وے تو باقی تسا رب دے شکر میری ولادت دے خوشی ہے میری آمد دے خوشی ہے رب دا شکر بیٹھے بنے دے صحابہ رکی دیا رسول اللہ رب کعبہ دی قسم اسا قسم چاہتے آدھے یقیناً اسا آپ کی جلوہ کری سارے واسطے نعمت اسا احسان دا شکر بیٹھے کرے نے پاک نبی فرمایا میں قسم ای واسطے نہیں چوئی میں کوئی شک کے دارے ہوتے میں ای واسطے نہیں چوئی میں صرف دال کو پکا پیا کرے نا ہونے میرے کول جبریل ہے رب دا سلام بھی عطا دیتے سے رب دا پیغام بھی دیتے سے فرمایا محبوب جلدی کرو مسجد نبی شریف دے اندر تیرے غلام کٹھے تھی تیرے ملاد تیرے آمد دا تذکرہ بیٹھے کرے دے مدینے دے اندر مسجد نبی شریف دے اندر صحابہ ملاد دی محفل بڑائی بیٹھے محبوب جبریل وجدسا رب عرشات نبی دے یارت نام بیٹھا فرمے دے سبحان اللہ فخر بیٹھا فرمے دے تو سا دے آوے نہ کرو ایک خون رے جا کرے سے اے لڑائیاں کرے سے لٹھا نے وے میرے یار دی آمد تھر دے بیٹھے روچہ بولے سبحان اللہ عید میلاد دے نبی ہے کیا سہانا نور ہے آ گیا وہ نور والا جس کا سارا نور ہے حضور دی جلوہ گری تھی ساکو رب سچے دی پہچانی ملی رب دا قرآن ملیا ساکو عظمت علیہ راتیں نصیب کیا ایمان نصیب تھی گیا جنت جہنم دا سمجھ دے آخرت دا خبر لگ گئی اے رب دا احسان شکرے ہی واسطے اللہ رب العالمین پاک کلام جرب فرمائے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا
احسان منو میرا احسان کو عظمت والا رسول عطا فرمائے سبحان اللہ نہیں تو پہلے بیٹھے ہیں جو سرکار دی جلوہ گری تو پہلے سارا کیا حال ہے سبحان اللہ جنہیں بڑے صغیر دے لوگ ہیں نا سادات تا این مدینے تو سید ہیں لیکن جنہیں بڑے صغیر دی میری قوم سیاہ تو قومیں مختلف ہو سے نا آپا کو شجرہ پتہ ہوئے نا پتہ نہیں آپ نے کتنا بابا ڈاڈا کافر ہو سبحان اللہ میں اپنی تعریف کرنا اتو جڑے پرانے لوگ رانے جڑے جدی پوچھتی پہلے دے رانے صحابہ کرام دے ذریعے اسلام آیا نا پھر مسلمان ہندوان ان تک ساڑھے ملک اندنال ہندوستان ساڑھے کل زیادہ تعداد ساڑھے سمیں شکل آلے ساڑھے سمیں زبان آلے اتقرار اصلا رب نے شکر نہ مناؤں ساکن جھوٹے خداوان کو محمد جان چھڑائیے سچے خدا دا تابعدار بنا چھڑ حالی ملاد واسطے فتویاں دی ضرورت اور جے کو ملے ہو تو خوشی تے تھرسی صحیح ملاد ہی منے اللہ فرمائے مومنہ تے احسان ہے میں کو دسو ابو جہل خوش تھی تے ملاد منے سے یا ابو بکر خوش تھی تے ملاد منے سے جے کو کچھ ملے جنہ نبی دی عظمت و فائدہ چاہتے ایک ابو لہب ابو جہلے جنہیں سردے کھڑن کے کئی طرح کلمہ چھوڑ ونجن رشتہ گھین گنو کعبے دی چابی گھین گنو سرداری گھین گنو حضرت ابو طالب سے آپ پیغام چاہتے ہیں جو ایمے میں آفرہ دے دینا فرمایا چاند لہاتے میرے سجے ہاتھے آسمان کو سورج لہاتے میرے کھبے ہاتھے رکھو میں اللہ دا نبی رب دا پیغام ہی نہ چھوڑے سو اپنا اسلام ہی نہ چھوڑے سو